میرا محبوب کتنی شان اللہ، کتنی عظمت اللہ، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، جواب ملیا جلالی کملا کسے بھی جنیا کوئی بال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ نوری بشری دا پام رولا جلالیاں دے اے تیری مرضی، لوگ لڑ دے پتہ نہیں سونا نبی نور ہے یا بشر ہے، میں کہا کملیا وہ بشریاں دا بھی سردار ہے، وہ نوریاں دا بھی سردار ہے، اللہ دی قسم ہے وہ سردار ہے، وہ بشریاں دا بھی سردار، وہ نوریاں دا بھی سردار، وہ قیامت تک کلے وہ تمام انسانہ دا سردار۔ اس واسطے شاعر نے لکھے تو نوری بشری دے پان رولے جلالیاں گائے اے تیری مرضی، تو نوری بشری دے پان رولے عدیدیاں گائے اے تیری مرضی، او سونا انج دی مثال سونا، او سونا انج دی مثال سونا، او سونا انج دی مثال سونا، سوال لکھا جواب کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، میرا محبوب اتنی شانہ والا عظمت اللہ، اللہ دی قسم یوں لوگوں محبوب دی شان دا تینوں کی دساں، اللہ دا آپ نے قرآن چ قسمہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا، جدن سونا راتی قرآن پڑھیا نا میں ایک واقعہ پڑھے، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، حبیب یمنی رحمہ اللہ، اللہ اکبر کبیرہ، یمن دا بادشاہ مدینہ مکہ دے اندر کافر یہودیاں جناب آپ صلی اللہ علیہ وسلم دی مخالفت شروع کر دیتی، جناب آپ صلی اللہ علیہ وسلم دے راستے